وہ ہاتھوں کو بلند کر کے میرے ساتھ مل کر کہہ دے ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ارے کوئی بھی ہم سے سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے۔ ایک وقت سٹیجاں تے بہا کے تے تصویراں بنائیاں جا رہی اور وہ جڑا کیمرہ مین ہے او دا کوئی پتہ نہیں ہے کہ کیڑا کتھوں دا ہے کون ہے، وہ پھر نال ہو کے نا تے نال ہو کے نا او جناب علی سچی دسیو اگر کسے دی دھی نو کوئی انج کر کے چ ویکھے برداشت کرے گا یہ غیرت والا ہویا تے کیمرہ مین او دے وچ بڑیا کھڑا ہوندا اوتھے کدی نہیں غیرت چڑھی توجہ لئیے فرمائی خدا دی قسم کر کے آنا مومن مسلمان دی عزت ہوے غیر محرم نظر مارے او وچوں نہ لم جائے اور جڑا دوسرے نو پیسہ دے کے اون دے ہاتھ وچ کیمرہ پھڑا کے آکھے بنا میری دھی دی تصویر خدا دی قسم کر کے آنا بے غیرت نہیں او تے دلیاں دا سردار ہے جڑا خود اپنی دھی دی تصویر کسے ہور بندے تے پیسہ دے کے اوے تے سی لکاون والی شے یہ تے پردے والی شے سی تو باہر شادی حالاں دے اندر بہا کے دیاں تصویراں پہ بناونا خدا دیا بندیا ایندے نالوں چنگا ہے ایندے نالوں چنگا ہے اس دی دا ویاہ نہ کر اونوں پھا دے کے موت دے گھاٹ اتار دے تیرے ذمے قتل دا گناہ آوے گا کم از کم بے غیرت تے نہیں بنے گا یار قتل دا گناہ آوے گا تینو لوگ بے غیرت تے نہیں آکھن گے اور تینو پتہ ہے بزرگ فرماوندے نے بے غیرت تو جنگل دا سور بھی پناہ منگدے تاں میاں صاحب فرماوندے نے فرمایا بے غیرت دی اوے یاری نالوں سنگ کتے دا چنگا او بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا اوے بے شرمی دے مرغ نالوں او یارا ساگ سروں دا چنگا توجہ ہے ذرا ذوق ناک سبحان اللہ قربان جاواں او لطیفہ پیا سناواں چاہ لطیفہ پیا سناونا چاہ کہ ایک بندہ ویکھن لگا اپنے باپ دی شادی دی ویڈیو بڑے رنگدار خسرے پر نچدے سن انہیں آکھیا ابا جی یہ تیری شادی تے خسرے آئے نے آون گے میری تے بھی صحیح میں بھی اے ہو جائے خسرے منگاواں گا انہیں آکھیا ابے لا لئیے جتی انہیں پتر نو صحیح چنگا کر کے دھوتا ہے دھو کے آکھن لگا او بغیرت دیا پترا اے خسرے نہیں اے تے تیریاں پھپھیاں نے
یہ گزرے نہیں تیریاں ہاں ادھالیا چلو ہور نہیں تے اپنی ہی سی خدا دیا بندیا اس عزت دا تینو کی پتہ اے دا مقام کی ہے او خدا دیا بندیا رب دے عذاب نو دعوت نہ دے وگرنہ اگے ہی اساں تباہی تے بربادی دے دھانے دے پہنچے کھڑے ہاں میرا مولا تعالی فرماوندا وے سناواں قرآن آپ پھر نہ آکھی قرآن دے باروں گل کر گیا ہے مولا تعالی فرماوندا ہے افا امن اہل القرى ان یاتیہم بأسنا بیاتا وہم نائمون او امن اہل القرى ان یاتیہم بأسنا ضحا وہم یلعبون عذاب دے وقت مولا تعالی نے دو دسے نے پہلا وقت دسیا وے کیا بستی والے ہو تساں ڈردے نہیں کہ رب دا عذاب آ جاوے بیاتم وہم نائمون تے تساں اپنے گھراں دے اندر ستے ہو پھر فرمایا او امن اہل القرى ان یاتیہم بأسنا ضحا وہم یلعبون یا پھر تساں کھیل تماشے دے اندر ہو تیرا عذاب آ جائے